السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی ظہیر بھائی، اج کی بنا رہے ہو؟ اج سر تکہ بوٹی بنا رہے ہیں، فرائی کر کے۔ اچھا۔ جی۔ تسی مچھی کھانا پسند کرو گے یا تکہ بوٹی؟ نہیں، تکہ بوٹی ٹھیک ہے۔ کی کی پا رہے ہیں ایہدے وچ؟ کی کی مسالہ ہے؟ ایہدے وچ سر تکہ مسالہ ہے۔ ایہہ کی چیز ہے؟ ایہہ سرخ مرچ، ہلدی، کالی مرچ، زیرہ، گرم مسالہ۔ گرم مسالہ، سکا دھنیا، ایہہ تکہ مسالہ، ایہہ ساری ریسپی مکس ہو گئی۔ جی، بہت شکریہ۔ باقی ایہہ ساڈا چکن پیا ہے، ایہہ ساڈے کول گھی ہے، ایہہ کالی مرچ دا پیکٹ پیا ہے، ایہہ بیسن ہے۔ ایہہ بیسن ہے۔ نال جناب ایہہ چکن پیا ہے تے ادھروں اسی فارم دے وچوں مچھی کڈھ کے، اچھا، تے اوہ وی انشاءاللہ تلی جائے گی، لیکن اس توں اوہ بعد ہی نیکسٹ۔ جی ٹھیک ہے، ہن کی کرنا؟ سب توں پہلے گھی گرم کرنا؟ سر، اگ بل گئی ہے، گھی گرم کرو تے پانی آ رہیا، چکن نوں دھو کے مسالہ لگ جانا تے مکس ہو جانا سب کچھ۔ اللہ اللہ تے خیر صلا۔ مچھلی جی، تو دوستو، مچھلی ہم نے پکڑ لی ہے۔ یہ ظہیر عباس آج اس کی کٹنگ کر رہے ہیں۔ ایک مچھلی وہ ہے، دو ہے، یہ ہے، اور اس کے علاوہ آج ہم بنا رہے ہیں چکن پکوڑا۔ تو آج ہم سارے دوست یہاں پہ موجود ہیں۔ یہ محمد ناصر ہے، بھائی ناصر۔ یہ عبدالرحمٰن بٹ صاحب ہے، موبائل شاپ والے۔ اور یہ جی ہم نے گھی گرم کیا۔ نال دسنا کہ اگ بالن تے ڈیوٹی انہاں دی۔ یہ ہمارا چکن پکوڑا ہے جی، یہ ابھی اس کی تلائی کرنی ہے۔ یہ محمد ناصر تلائی کر رہے ہیں۔ اگلا پور میں پاؤں گا، اوہ وی وکھاویں۔ یہ ایک بوٹی کی تلائی کی ہے۔ عبدالرحمٰن صاحب، چیک کر کے بتائیں کیسی ہے؟ بہترین، بہت ٹیسٹ ہے، بہت مزے کی ہے۔ آپ چیک کریں۔ ایہہ تھوڑی باہلی سڑ گئی ہے۔ دوستو، ہن میں اگ نہیں بجھن دینی۔ نہ دوستو، ایہہ ہن پورا پور پے گئی ایہدے۔ اگلی واری ویکھی جائے گی جدوں آئے۔ یار، ہن تے اک واری سڑ گئی۔ ہاں۔ ہن جی کی وادھو نہ مانی پریشان، لکڑاں دی دھوڑ کڈھ لے۔ پریشانی ہے تینوں؟ توں انجوائے کر، توں ایتھے انجوائے کر، ایتھے کوئی رولا نہیں۔ بھائی جان، please have a seat, ہے۔ میں اوہ کر رہیا ہاں۔ یار، اک پور کڈھی جا بھائی جان۔ کڈھ نا ویڈیو۔ اوہ بڑا چر لگنا ہالی۔ اوہ میں اوہ نہیں دینا، اوہ کر۔ السلام علیکم بھائی جان، فش وی تیار ہو گئی، چیک کرو۔ اوہدی دھوائی کر رہے ہیں، تھوڑا کٹ شٹ لا رہے نیں، مسالہ مشالہ۔ ایہہ ویکھ لو، ایہدے وچ دوبارہ ایہدے جا رہی ہے۔ ہاں جی صاحب بھائی، کیسا ماحول جا رہا؟ جی الحمدللہ، ویکھو ہاں۔ بھائی جان، ایہہ میں آپ خود کھا رہیا۔ ہاں جی، ایہہ ویکھو کھاں، پہلا پور کڈھیا، دوسرا پور تیار ہو رہیا۔ اب بٹ صاحب چیک کرو کھاں موڑ ذرا۔ ہاں۔ بہترین ہو گیا، صحیح۔ بہہ جا، بہہ جا، ہو گیا۔ آ مچھی بنانے آں، مچھی دی تلائی کر کے اوہدا تہانوں ٹیسٹ دسنے آں۔ تسی سن سکدے ہو کہ ٹیسٹ کس طرح دا ہے، ساڈے طرح مزے نہیں لے سکدے۔ وچ نال اڑا یار۔ ہاں جی باس، کتھے کم پہنچیا؟ لکڑ ہن کوئی رکھی۔ بھائی جان، انشاءاللہ بفضل خدا مچھی دا اگلا پور پانا ہے، فی الحال چکن ہی پایا ہے۔ اللہ خیر کرے۔ اے جناب، چکن ساڈا تیار ہے۔ اے وکھاؤ کھاں ذرا چک کے ظہیر صاحب۔ لو بھائی جان، نال دہی وی ہے۔ اے چکن پکوڑا تیار ہو گیا جی۔ تیار ہے۔ اس توں پچھے ہن جناب مچھی تلائی ہو رہی ہے، اوہ وی کھائی جائے گی۔ تے اے بندہ ساڈا ویکھ لو، سردی چ اینوں کنا پسینہ آ گیا۔ متھا وکھاؤ جی مانی بھائی، متھا وکھایا جی ذرا۔ انہاں نوں پسینہ اینا آ گیا کہ بہت زیادہ گرم ہوئے نیں ساڈے تے۔